اور اس کا عنوان بدعت حسنہ اور بدعت سیئہ۔ امام الانبیاء حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں بلا تمہید و بلا مثال، میں اس ٹاپک اس عنوان نو آپ اباب دے سامنے پیش کرن دا سہارا امام مسلم شریف دی عظیم کتاب مسلم شریف دے حوالے نال جلد نمبر 1 اور صفحہ نمبر 341 دے حوالے نال اور روایت پیش کر رہے ہیں۔ نبی دو جہاں شہنشاہ مرسلاں سید انس و جہاں ہادی کون مکان تاجدار ختم نبوت امام الانبیاء حضور اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فرمان ذیشان سماعت فرماؤ۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من سن فی الاسلام سنتا حسنتا فعمل بها بعدہ کتب له مثل اجر من عمل بها ولا ينقص من اجورهم شیء ومن سن فی الاسلام سنتا سیئتا فعمل بها بعدہ کتب علیہ وزر من عمل بها ولا ينقص من اوزارهم شیء۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ بے شک جس نے اسلام دے اندر کوئی اچھا کام ایجاد کیتا، کسی اچھے کام دا اجرا اسلام دے اندر کیتا اور پھر اس طریقے تے اس نے خود بھی عمل کیتا اور امت نو بھی اس کام دی وجہ تو آسانی مل گئی، تے پھر امت دے افراد بھی اس اچھے کام تے عمل پیرا ہو گئے، تو نبی علیہ السلام نے ارشاد فرمایا بے شک جیڑا اچھے کام نو امت دے وچ یعنی اسلام دے وچ رائج کرے گا، اچھا کام ہوئے، حضور شرط رکھی اچھا کام ہوئے۔ اور میں آگے انشاءاللہ مثالاں پیش کرنا صاحبو، حضور فرمایا اچھا کام اسلام دے اندر اگر کوئی ایجاد کردہ ہے، فرمایا انہوں بھی یہ دا اجر ملے گا، او دے تو بعد جڑا اس تے عمل کرے گا فرمایا انہوں بھی او دا اجر ملے گا۔ اور حضور فرمایا پھر جتنے لوگ اس عمل تے عمل کرنگے، نبی علیہ السلام نے فرمایا ساریاں دے اس عمل وچوں حصہ او ایجاد کرن والے نو ملے گا، اور پھر عمل کرن والے نو او دے عمل اندر او دے ثواب اندر کمی بھی نہیں آئے گی۔ مثال پیش کرنا روزے دے متعلق حضور کی فرمایا جڑا روزہ افطار کروائے، فرمایا او دے واسطے اتنا بڑا اجر ہے، اللہ روزے دار دی بھی بخشش فرما لیندہ ہے تے روزہ افطار کروان والے دی بھی بخشش فرما لیندہ ہے، تے نال حضور تسلی فرمایا ٹینشن نہ لے آجے کہ کسے روزے دار دی پاہمیں ثواب نہ کتے کٹ جائے، او دا حصہ نہ کتے روزے دار افطار کران والے نہ کتے مل گیا۔ فرمایا نا اللہ بڑا کریم ہے، فرمایا روزے دار دا ثواب بھی نہیں کٹیا تے روزہ افطار کروان والے دا بھی کام بڑھ گیا۔ فرمایا رب انہوں بھی بے حساب و کتاب اجر ثواب عطا کیتا۔ اور پھر دوسرا جملہ سنو، میری سرکار فرمایا اسلام دے اندر اگر کسی نے برا کام ایجاد کیتا پھر او دیتے عمل کیتا، حضور فرمایا مسلم شریف دی روایت، حضور فرمایا کہ بے شک انہوں دا کی ہوئے گا گناہ ہوئے گا، برے کام دا انجام کیے برا، اور پھر عذاب دردناک دی صورت دے اندر اس نے اس دا انجام ملے گا۔ میری سرکار فرمایا جڑا اسلام دی اندر برے کام نو ایجاد کرے گا، فرمایا انہوں بھی ادا گناہ ہوئے گا، اور ادھے تو بعد جتنے لوگ ادھے تے عمل کرنگے فرمایا ساریاں نو گناہ ہوئے گا، تو پھر ساریاں دے عمل چو حصہ اور برا کام اسلام دی اندر ایجاد کرن والے نو کلے نو گناہ ہوئے گا ساریاں دے جتنا۔ اور فرمایا پھر او جڑے عمل کرن والے سن نا برے کام تے، فرمایا اونا دے عذاب اندر بھی کمی نہیں آئے گی، اونا دا عذاب اپنی جگہ رہے گا، تے فرمایا انہوں بھی اتنا عذاب ملے گا۔ امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اس حدیث مبارکہ تو یہ چیز بالکل روز روشن دی طرح عیاں ہو گئی کہ بدعت او جدی مولوی رٹ لگاندہ صبح شام کلو بدعت فی دلالہ، ہر بدعت جڑی وہ گمرائی ہے،
ایک حدیث مبارکہ تو کم از کم یہ چیز ثابت ہو گئی مسلم شریف تو کہ ہر بدت گمراہی نہیں. ہاں وہ میں اگے جا کے عرض کرنا کیڑی بدت گمراہی ہے. کم از کم یہ چیز دا پتہ لگ گیا حضور دے فرمانے ذیشان تو کہ بدت ایک طرح دی نہیں ہوندی. بدت اچھی بھی ہوندی ہے تے بدت بری بھی ہوندی ہے. بدت اچھی بھی ہوندی ہے تے بدت بری بھی ہوندی ہے. امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں فرق ہے وے کہ جیڑی بدت قرآن اور حدیث نال نہ ٹکرائے کام اچھا ہوئے وقت دی نزاکت دے پیش نظر جناب والا امت دے واسطے آسانی ہوئے تے جناب والا او اچھی بدت ہے. او کی ہے جس نو حدیث مبارکہ دے اندر الفاظ کلمات آئے بدت حسنہ کی یہ بدت حسنہ. اور فرمایا جیڑا امت دے اندر اسلام دے اندر اس چیز نو رائج کرے گا کام اچھا ہوئے اور شریعت دیاں حداں نو ٹکرائے نہ قرآن و حدیث نال نہ ٹکرائے. فرمایا اگر کام اچھا ہے تو پھر یہ جائز ہے. اور پھر کی یہ جائز ہی نہیں جیڑا امت دی آسانی واسطے اس چیز نو ایجاد کرے گا فرمایا انہوں بھی یہ دا ثواب ملے گا قیامت تک وہ دے تو بعد جڑے عمل کرنگے انہاں ساریاں نو یہ دا ثواب ملے گا. اور اگر کم برا ہوئے تے آپ اباب نے حدیث مبارکہ دا ترجمہ سماعت کر لیا لیکن اس حدیث مبارکہ نو سماعت کر کے یہ بھی چیز روز روشن دی طرح آیا ہو گئی. اور پھر کم از کم بدت دے حوالے نال بدت دا لفظی معنی کی ہے نیا کام. بدت کنوں کہندے نے کسے نویں کام نو کنوں. بخاری شریف میرے سامنے یہ حدیث مبارکہ پیش کر کے اور اس دے متعلق جملہ پیش کر کے میں اپنی نوکری مکمل کرن دی طرف آواں گا. میرے دوستوں میرے عزیزوں میرے بزرگوں امام بخاری بھی اپنی کتاب اندر روایت لے کے آئے تو امام بخاری کی فرماندے نے جلد نمبر 1 صفحہ نمبر 269 امام بخاری فرماندے نے حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال. اور پھر امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اس حدیث مبارکہ دا فیضان حاصل کرن تو قبل اپنا قلب و نظر نو معطر کرن تو قبل یہ چیز کم از کم ذہن نشین ہو جائے کہ ہر بدت گمراہی نہیں ہوندی. ہاں او ہر بدت جڑی بدت سیاہ ہے جڑی اس تو مراد کلو بدت فی دلالہ تو مراد کی ہے ہر بری بدت ہے جڑی او گمراہی ہے. ہر بری بدت ہے جڑی او گمراہی ہے. ورنہ اس دی ذات اندر تے جناب والا بڑے بڑے معاملات آمن گئے. مثال دے طور تے قرآن مجید ہے. قرآن مجید دے آراب جڑے نے یہ زیرہ زبرہ نے جڑیاں یہ آدھے رسالت دے اندر موجود نہیں سن. آدھے رسالت دے اندر موجود بظاہر طور تے اس وقت موجود نہیں سن. آراب قرآن مجید دے بعد دے اندر لگے. تیری مساجد تے تیرے مدارس دا جڑا موجودہ ماحول ہے یہ نبی علیہ السلام دا دور تے بڑی دور دی بات ہے. حضور دے صحابہ دے دور چ بھی یہ چیز ماحول نہیں سی. اور پھر جناب والا پیچیدہ فقہی مسائل اور امت دی آسانی دے واسطے جو علماء فقہا بزرگان دین نے مسائل اخذ کیتے قرآن و حدیث دی عین مطابق فرمایا اے مسائل بھی اس وقت موجود نہیں سن. امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں سادہ مثال آپ اب دے سامنے پیش کرنا بلکہ امام بخاری جس حدیث مبارکہ نو نقل کر رہے ہیں وہ حدیث مبارکہ سنو اور اپنے کلیجیاں دے اندر ٹھنڈک محسوس کرو. امام بخاری فرماندے نے کہ حضرت عبد الرحمن فرماندے نے میں نہ ایک دن حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دے نال نہ باہر نکلیا. کی فرماندے نے حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دے نال میں باہر نکلیا تے مہینہ سی رمضان شریف دا تے اسی نکلے عشاء دی نماز تو بعد. کدوں نکلے؟ عشاء دی نماز تو بعد. حدیث مبارکہ دے کلمات سماعت فرماؤ اور اس تو بعد پھر میں اگلے کلمات پیش کرنا کہ نبی علیہ السلام دے غلاموں امام بخاری فرماندے نے کہ عبد الرحمن رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ ثم خرجت معہو لیلتن اخرى والناس یصلون بصلاتی قارئہم صلی قال عمر نعمت البدعت ھذا. نبی علیہ السلام دے غلاموں
حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دی رفاقت دے اندر رات دے کچھ حصے دے دوران جس وقت باہر نکلے تے اسی اس طرف گئے جدر نبی علیہ السلام دے صحابہ لوگ جنہیں اکٹھے ہو کے نماز تراویح پہ پڑھ دے سن. کی کر دے سن پہ؟ نماز تراویح پہ پڑھ دے سن. اے نماز تراویح جڑی ہے نا یہ بھی بدعت ہے. کی ہے؟ نبی پاک علیہ السلام دے دور اطہر دے اندر صرف 3 مرتبہ جماعت دی صورت دے اندر نماز تراویح پڑھی گئی, لیکن اس دی جماعت جڑی ہے او پایا ہے بھی بدعت ہے. اے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور اطہر چ بھی معمول دے مطابق جماعت دی صورت دے اندر ادا نہیں ہوئی. تے نبی علیہ السلام دے دور اطہر دی مثال میں سادہ جی پیش کیتی ہے. سرکار دے دور اطہر دے اندر کل کتنی باری جماعت نال پڑھی گئی؟ کنے باری؟ تے حضرت عبد الرحمن فرماندے نے, حضرت امام بخاری فرماندے نے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور اطہر بھی گزر گیا اور آپ دے دور اطہر دے اندر بھی سلسلہ انجے ہی چلدا رہا. دور آیا جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا. تے ہون کی فرماندے نے عبد الرحمن رضی اللہ تعالیٰ فرماندے نے سلسلہ گزردہ سی پیا, اپنی مرضی نہ لوگ پڑھ دے سن پہ جناب والا کتے 2 کتے 4 5, لیکن او 20 رکعت تراویح دے والے نال الحمدللہ مفصل بیان موجود ہے, درس پاک دی نشست الحمدللہ موجود ہے. لیکن اج دا مقصد بدعت حسنہ اور بدعت سیئہ ہے. اے میں روایت جناب والا امام بخاری علیہ رحمہ دے حوالے نال آپ دے سامنے پیش کر رہے ہیں. حضرت عبد الرحمن فرماندے نے میں عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دے نال گیا تے اسی اچانک گزر دے اس پاسیوں دی گزرے جدر لوگ نماز تراویح پہ پڑھ دے سن. تے نماز تراویح دا انداز کی سی؟ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بہترین قاری سن. ویسے تے حضور دا ہر صحابی قرآن دا قاری سی, لیکن بہترین قرآن پڑھنے والے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ سن. تے حضرت عبد الرحمن فرماندے نے ابی بن کعب مسلح امامت تے نے تے سارے ہی لوگ جماعت دی صورت دے اندر حضرت ابی بن کعب دے پیچھے نماز تراویح پہ پڑھ دے نے. کی کر دینے پہ؟ نماز تراویح پہ پڑھ دے نے. تے حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا تے آپ ویکھ کے مسکرائے, اور مسکرا کے آپ نے جڑا جملہ ارشاد فرمایا نا او سماعت فرماؤ حدیث مبارکہ دا. آپ نے فرمایا قال عمر, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا نعمت البدعۃ ھذہ, کڈی چنگی بدعت ہے, کڈی. تے جو مولوی دی گل منی ہے کلو بدعت فی دلالہ, تے پھر اس دی او دے مولوی دے جناب والا اس تخیل اور مولوی دے اس فتوے دی ذات اندر کتنے لوگ آمن گے. تے میں اکثر کہنا ہوں مولوی جی اس معاملے دے اندر ذرا احتیاط کریا کرو, ورنہ پھر تو انو بریانی بھی ثابت کرنی پڑنی ہے. بریانی کسے حدیث چ نہیں لکھیا تو نہ ہی کسے قرآن دی آیت دا ترجمہ جے کہ بریانی کھایا کرو. بریانی دا وجود حضور دے دور اطہر دے اندر بھی نہیں ملدا تے صحابہ دے دور اطہر اندر بھی نہیں ملدا. میں کہا مولوی جے تیری بریانی حلال ہو سکتی ہے تے ساڈا دوجا تیجا 10واں 40 نہیں حلال ہو سکتا. امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں پتہ چلیا بدعت جڑی ہے وہ کہندے نے نویں کام نو. ہن اگو جناب والا کام نواں ہوئے اگر چنگا ہے او بدعت حسنہ ہے, اگر برا ہے تو او بدعت سیئہ ہے. کلو بدعت فی دلالہ, اس تو مراد جناب والا ہر بدعت جڑی گمرائی ہے نا اے جناب والا او بری بدعت دے متعلق ہے. تے جڑی اچھی بدعت ہے اس دے متعلق امام الانبیاء حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں جملہ عرض کر دیتا. اچھا کام جڑا حضور فرمایا میری امت دے اندر ایجاد کرے گا میرا رب انہوں بھی اجر دے گا, قیامت تک جتنے لوگ دیتے عمل کرنگے میرا رب سارے انہوں او دا اجر دے گا. تے پھر او جن نے چنگا کم اسلام دے اندر رائج کیتا سی فرمایا ساریاں دے برابر رب اس کلے نو اجر دے گا. مثال دے طور تے ابتدا دے اندر قرآن مجید کھجوراں دے پتیاں تے نازل ہویا, لیکن کتاب دی شکل چ قرآن مجید بدعت ہویا کہ نہ ہویا؟ قرآن مجید اے مساجد دی اندر اے سی اے بدعت نے کہ نہیں؟ اے پنکھے بدعت نے کہ نہیں؟
لائٹ دا انتظام اے بدعت ہے کہ نہیں؟ مولوی جی اے معاملات بڑی دور تک جان گے، لیکن حضور دے فرمان نو سمجھن دی کوشش کر لینی چاہی دیئے کہ نبی علیہ السلام نے جدو فرما دیتا ہے، امام مسلم شریف دی اندر روایت لے کے آئے تو بندے نو بحیثیت مسلمان اور فراخ دلی دے نال حضور دا اے فرمان جناب والا سمجھ لینا چاہی دا ہے، ورنہ خود آپ اپنی حرکتوں پہ غور کر لو، ہم عرض کریں گے تو تمہیں شکایت ہوگی، اور وہ قتل بھی کر ڈالیں تو چرچا نہیں ہوتا، ہم اف بھی کریں تو ہو جاتے ہیں بدنام۔ پھر ساڑھے اپنے ہی آندھنے مولوی صاحب نو انج نہیں بولنا چاہیے دا، بھئی انج کی لوڑ ہی پہ بولن دی، لیکن حضور دا فرمانے ذیشان میں آپ دے سامنے پیش کیتا ہے کہ بدعت حسنہ بدعت سیئہ، بدعت حسنہ تو مراد اچھی بدعت ہے، بدعت سیئہ تو مراد بری بدعت ہے۔ اللہ تعالیٰ محبوب کریم علیہ السلام دا وسیلہ سمجھن دی توفیق عطا فرمائے اور دوسریاں تک پہنچان دی توفیق عطا فرمائے، اللہ خود بھی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔ الصلاۃ والسلام علیہ